اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 10واں پارہ، سورہ الانفال دا پنجواں رکوع دا نچوڑ۔ تے اوہناں نال لڑدے رہوو ایتھوں تک کہ فتنہ مک جائے تے پورے دا پورا دین اللہ لئی ہو جائے۔ اجیہا معاشرہ جیہدے چ فتنے ہون، جیہدے چ اللہ دے حکم نافذ نہ ہون، اوس فتنے نوں ختم کر دینا، مٹا دینا ضروری ہے۔ ایس لئی حکم دتا گیا بئی بدر دے میدان وچ کافراں نال جیہڑی جنگ شروع ہوئی ہے، اوہنوں جاری رہنی چاہیدی ہے، ایتھوں تک کہ اللہ دا دین غالب ہو جائے تے اوہدے احکامات جیہڑے نیں اوہ نافذ ہو جان تے دین غالب آ جائے۔